أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا سبحان اللہ من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. حضرات گرامی زیوکار علماء کرام بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی اسلامی روحانی ماں اور بہنوں، جو آیت مبارکہ تھوڑے سامنے پڑھی ہے، اس کی روشنی اندر چند گزارشات تے توجہ فرمائیے، کیونکہ انتظار تسی بھی کافی کر لیا. اسے تو سمجھا سی بھی 52 لگ رہی ہے، لیکن اسے تو سمجھا 3-4 گھنٹے تا سفر ہے، پتہ ادھر لگا جو 6 گھنٹے پورے ہو گئے. بہرحال جو ساتھی مضمون فرما رہے سن کہ مسلک اہل الحدیث کی حقانیت کے حوالے نال گفتگو ہونی چاہیے. اس بات اندر کوئی شک نہیں ہے کہ اللہ دی رحمت و فضل ہے کہ اللہ دی زمین تے اگر کوئی حقانیت دا گروہ ہے تو صرف اہل الحدیث نے. اور اس بات تے میں اتنا اعتماد یقین ہے، جذبات اندر نہیں، دلائل دی بنیاد تے، کہ جس طرح کسی انسان نو اپنے باپ دے بارے اندر کوئی شک شبہ نہیں ہوتا، ہر خاندانی فرد جانتا ہے کہ اے میرا باپ ہے، اے میری ماں ہے، اللہ دی قسم ہے اس تو کروڑوں درجہ زیادہ سانو مسلک اہل حدیث دی حقانیت یقین ہے. اگر اس طرح سمجھنا ہے تو میں ایک اور انداز نہ گزارش کرنا کہ اگر کوئی شخص دلائل دی دنیا اندر کہے تو اللہ تبارک و تعالی نے دلائل دی دولت اہل الحدیث میں عطا کی ہے، اور اہل حدیث تے دلائل رب دا قرآن ہے اور میرے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے. اور دلائل دی دنیا اندر بھی اہل الحدیث تک کوئی مقابلہ نہیں ہے. اس کی وجہ اور سبب کیا؟
کہ دیگر مسلک دے دلائل زمین تے بنے نے، حجرے اندر بیٹھ کے تیار ہوئے نے، نیلیاں پیلیاں کھٹیاں کتاباں لکھیاں گئیاں نے، لیکن اہل حدیث تے مسلک دے دلائل اللہ نے آسمان تو محمد مصطفیٰ دے سینے تے قرآن و حدیث دی صورت اندر نازل فرمائے۔ مسلک اہل الحدیث دی حقانیت حوالے نہ اگر کوئی بندہ بات کرے تو میں کہا کرنا کھلا پیغام ہے کہ آؤ میدان لگا لیجئے۔ میں قرآن پاک نو ہاتھ اندر تھام کے کہہ سکنا، سر تے رکھ کے کہہ سکنا، اللہ وقت لے آئے بیت اللہ اندر داخل ہو کے غلاف کعبہ پکڑ کے کہہ سکنا رب محمد دی قسم ہے، رب دے قرآن اور پیغمبر دی حدیث دے مطابق اگر رب دی زمین تے کوئی حق والا گروہ تو صرف اہل الحدیث نے۔ لیکن دکھ ادو ہوتا ہے، گزارش سنیے، چند گزارشات تواڈے سامنے رکھاں گا، چند منٹس توجہ کیجئے۔ جس مکتبہ فکر نہ بھی تعلق ہے، ادب نہ احترام نہ محبت نہ تشریف رکھیے، کسی مکتبہ فکر یا کسی فرد دی دل آزاری مقصود نہیں ہے۔ اگر میرے دل دی بات پوچھو تو میں اہل الحدیث تو زیادہ ان افراد کا احترام کرنا جڑے مسلک کن اہل الحدیث نہ ہون اور ساڑی کانفرنس اندر تشریف فرماؤن۔ اہل حدیث تو بڑھ کے وہ ساڑے واسطے قابل احترام نے، وہ ساڑے مہمان نے، اور مہمان دی عزت کرنا لازم ہے، ضروری ہے۔ لیکن دکھ ادو ہوتا ہے کہ جدو اہل حدیث ہو کر کے یہ بات کہے، ہونی جوان کہہ رہے سی مسلک اہل حدیث بیان کرنا پر اہل حدیث دا نام نہیں لینا۔ بھئی کیوں؟ اکثر لوگوں دا ذہن ہوتا ہے جی لفظ اہل حدیث استعمال نہیں کرنا تو اونج بیان کرو۔ بھئی اونج کی بیان کریے؟ اونج بیان کرو۔ بھئی بیان اونج کریے تو فائدہ کی ہوئے گا؟ بندے اہل حدیث ہون گے۔ میں کہا جی بندے پھر بھی اہل حدیث ہونا تو پہلے ہی لفظ اہل حدیث بیان کرو، یہ مسئلہ کیڑا ہے؟ یہ ایڈا ہی مسئلہ ہے تو پھر بیان کرنو رہنے دو، تو جو بیان کرنا ہے تو پھر دوگلا پن نہیں، پھر کھل کے اعلانیہ غیرت حمیت دلائل دے نال دلیل دینا مقصود ہے، تذلیل مقصود نہ ہوئے، دلیل مقصود ہوئے، تذلیل مقصود نہ ہوئے۔ دلائل دی دنیا اندر آئیے اور بیان کیجئے۔ کیوں اس لفظ نو چھپاندے ہو؟ اللہ دے بندو کیوں اس لفظ نو پیچھے کرنا چاہتے ہو؟ یاد رکھنا لفظ اہل حدیث یہ فرقہ وریت نہیں ہے، اور یاد رکھ لو اہل حدیث فرقہ نہیں ہے، اہل حدیث فرقہ نہیں ہے۔ کہندے جی قرآن کہندہ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اللہ فرماندے نے اللہ دی رسی نو مضبوطی نہ پکڑ لو اور فرقے اندر نہ بٹو۔ سنی ہے نا بات مولویوں کو، وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، سمجھ آ رہی ہے کوئی؟ بس 15-20 منٹ برداشت کرو انشاءاللہ، پھر میں نہیں تو اٹھن دینا انشاءاللہ۔ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا کہ قرآن کہہ رہا ہے اللہ دی رسی نو مضبوطی نہ پکڑو تے فرقیاں چ نہ بٹو۔ میں سوال کرنا، کوئی شک نہیں قرآن پاک دی آیت ہے، یہ آیت سانو کئی بندے سناندے نے اور سمجھاندے نے مولوی جی تسی یہ جڑا مسلک حدیث بیان کر دیو اے دا مطلب تسی فرقہ وریت پھیلاندے ہو تے قرآن آندا ہے فرقیاں چ نہ بٹو۔ میں کہنا مسلک اہل حدیث اور لفظ اہل حدیث لقب اہل حدیث حقانیت ہے مسلک اہل حدیث دی کہ اہل حدیث فرقہ نہیں ہے، اہل حدیث جماعت ہے۔ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اللہ دے رب دی رسی نو مضبوطی نہ پکڑو فرقیاں چ نہ بٹو۔ کیا معنی؟ جس نے رب دی رسی نو مضبوطی نہ پکڑیا او فرقہ، او جی بولو او فرقہ نہیں۔ ہن مینوں دسو اللہ دی رسی فقہ حنفی ہے، فقہ شافعی ہے، فقہ مالکی ہے، فقہ حنفی ہے، فقہ حنبلی ہے، فقہ جعفری ہے۔ اللہ دی رسی کیا ہے؟ اللہ دی رسی رب دا قرآن ہے اور میرے محمد مصطفیٰ دی حدیث ہے۔ اللہ دی رسی تو مراد رب دا قرآن ہے، فقہ حنفی شافی مالکی حنبلی جعفری نہیں، رب دا قرآن ہے، پیغمبر دی حدیث ہے، اور قرآن و حدیث نو تھام کے جو بیٹھا او اہل الحدیث ہے۔ تو پھر اہل حدیث فرقہ کس طرح ہوا؟ توجہ ہے؟ اگلی بات غور کیجئے، پھر میں جو آیت پڑھی ہے میں اپنا مضمون اسی طرف لے کے جاؤں گا۔ جتے بندے دلیر نہ ہونا اوتھے نہیں بیان کرنا چاہیے۔ بہرحال حالات اور موقع محل
गुजारिश सुनिए। हुण साडे कई बंदे आंदे ने जी मैं है तो अहल हदीस लेकिन कवाना नहीं चाहिए। बई क्यों? अल्लाह दे बंदो सिफाती नाम है। कई बंदे इतराज करते हैं जी अल्लाह ने साडा नाम मुसलमीन रखिया तो तुसीं अहल हदीस क्यों कहलांदे हो? याद रखना कुफार दे मुकाबले अंदर असी मुसलमान हाँ और अहले इस्लाम दे अंदर गुमराह फिरक दे मुकाबले अंदर असी अहलुल हदीस हाँ। अहलुल हदीस अहले राय दे मुकाबले अंदर साडा सिफाती नाम है। अहले कलाम दे मुकाबले अंदर असी अहलुस सुन्ना अहलुल हदीस हाँ। हुण कई बंदे इतराज करते जी अहल हदीस तो वो सन जिन्होंने जी मुहद्दिसीन ने 2 to 4 लाख अहादीस याद सन, जिन्हें हदीस दी किताबां लिखियां सन। तुहानूं याद कख भी नहीं। तुहाडा पट्ठे वड्ढण वाला भी अहल हदीस है, तुहाडा रेहड़ी लाण वाला भी अहल हदीस है, तुहाडा साइकिल ते अमरूद वेचण वाला भी अहल हदीस है, तुहाडा पापड़ वेचण वाला भी अहल हदीस है, तुहाडा जिहड़ा जनाब वो कोई जाके किसी मिल च मुलाजमत कर रहा तो वह भी अहल हदीस है। अहल हदीस तो वो सन जिन्हां लाख 2 to 4 लाख अहादीस जुबानी याद सन। तुहाडे पट्ठे वड्ढ सारे अहल हदीस ने। सुनिए इमाम इब्न तैमिया रहमहुल्लाह ने लिखा। इब्न तैमिया रहमहुल्लाह फरमाते ने अहादीस नूं लिखने वाले भी अहले हदीस, अहादीस नूं याद करने वाले भी अहले हदीस और पैगंबर दी अहादीस ते अमल करने वाले भी अहले हदीस ने। आंदे तुहाडे बंदे नूं याद ते हदीसां 10 कोई नहीं ते अहल हदीस कहवांदे ने। मैं कहा तुसी हनफी क्यों कहलांदे हो? तुहाडे बंदियां नूं तुहाडा आमी बंदा जिहड़ा पट्ठे वड्ढे वो भी हनफी कहलांदा है। उन्होंने फिका हनफी दी सारियां किताबां याद ने? नहीं। मैं कहा उन्होंने हदाया याद है, कदूरी याद है, कंज याद है, केड़ी किताब याद है सानू दसो। जिहड़ा हंबली कहलांदा है उन्होंने क्या फिका हंबली दी सारी किताबां याद ने? जिहड़ा शाफी कहलांदा है क्या उन्होंने फिका शाफी दी सारी कुतुब याद ने? जिहड़ा जनाबे अली जाफरी कहलांदा है क्या उन्होंने फिका जाफरी दी सारी कुतुब याद ने? मैं सवाल करना आसान करके समझाने वास्ते कि जिहड़ा बंदा अपने आप को देवबंदी कहलवांदा है क्या उसनूं उलमा देवबंद दी तमाम कुतुब जुबानी याद ने या उसके मुताले अंदर ने? जिहड़ा बंदा अपने आप को बरेलवी कहलांदा है क्या उसनूं इमाम अहमद रजा खान साहब दी तमाम कुतुब अजबर ने या उसके मुताले अंदर ने? जवाब आया कहने लगे जिहड़ा हनफी कहलांदा है उसनूं जनाबे अली लाजम नहीं है कि साडा हर हनफी कहलाने वाला जो आमी है उसनूं फिका हनफी दी किताबां दे नाम भी याद कोई नहीं। और जिहड़ा मालकी कहलांदा है उसनूं अपनी फिका दी किताबां दे नाम भी इलम अंदर नहीं। जिहड़ा आमी जनाब अली जाफरी कहलांदा है उसनूं फिका जाफरी दी कुतुब दा भी इलम कोई नहीं। जिहड़ा अपने आप नूं शाफी कहलांदा है उसनूं फिका शाफी दी कुतुब दे नाम भी इलम अंदर कोई नहीं। जिहड़ा आमी बरेलवी देवबंदी कहलांदा है ओदे इलम अंदर तो अपने मसलक दी किताबां भी कोई नहीं। मैं सवाल करना चाहना अगर फिका हनफी दा आमी बंदा अगर आमी बंदा होके ओ मसलक के हनफी ते होए ओदा अकीदा हनफी होए ओ जनाब अली हनफी कहला सकदा है। अगर कोई बंदा आमी होए और जनाब अली उसका अकीदा नजरिया मालकिया दे मुताबिक होए वो मालकी कहला सकदा है। अगर जनाब अली एक बंदा जो आमी है वो इमाम शाफी रहमहुल्लाह दे नजरियात ते होकर के शाफी कहला सकदा है। अगर जनाब अली एक आमी इंसान फिका जाफरी दे मुताबिक अपना अकीदा बना के जाफरी कहला सकदा है। अगर आमी बंदा इमाम अहमद रजा खान साहब दे अकीदे ते होके नजरिए ते होके हालांकि वो बरेली शहर अंदर पैदा नहीं हुआ, बरेली शहर उसने देखा नहीं, सिर्फ अहमद रजा खान साहब दे अकीदे ते होके बरेलवी कहला सकता है। अगर कोई आमी बंदा उलमा देवबंद अकीदे ते होके देवबंदी कहला सकता है फिर अहले हदीस आमी बंदा मुहद्दिसीन दे मनहज ते होकर के मुहद्दिसीन दे अकीदे नजरिए ते होकर के कुरान और हदीस पे अमल करके अहले हदीस क्यों नहीं कहला सकता? जे तेरा बंदा आमी होकर के हनफी कहलाए कोई बात नहीं, शाफी कहलाए कोई बात नहीं, मालिकी कहलाए कोई बात नहीं, जाफरी कहलाए कोई बात नहीं, अहले हदीस कुरान और हदीस पे अमल करके सीना तान के अहले हदीस कहलाएगा। हम पे इतराज क्यों है? तुसी जो जी चाहे खिला लो, तुहाडा खिलाना जायज है तो साडा हराम लगा यार। तुसी खिलाओ तो सोने का साडा चांदी का। अल्लाह दे बंदो इंसाफ कीजिए ना। ये तो प्यारा और खूबसूरत नाम है लकबे अहले हदीस। जाओ पूरी जुर्रत और हिम्मत और मुतालियाना उलमा दी मौजूदगी अंदर कहने लगा रब दी पूरी जमीन ते एक सिका मुहद्दिस लाइए जिसने लकबे अहले हदीस नू पसंद ना कीता होए। इमाम बुखारी ने इस लकब नू बयान कीता है।
امام علی بن مدینی رحمہ اللہ نے اس لقب نو بیان کیتا ہے. آگے بڑھ جائیے، بہت عظیم محدث علامہ ابو بکر خطیب بغدادی رحمہ اللہ نے مستقل ایک کتاب لکھی ہے شرف اصحاب الحدیث تے. امام احمد بن سنان الواسطی رحمہ اللہ نے اس لقب نو بیان کیتا ہے. آگے بڑھ جائیے، امام ابن حبان رحمہ اللہ نے اس لقب نو بیان کیتا ہے. ابن قیم رحمہ اللہ نے لقب اہل حدیث نو بیان کیتا ہے. ابن تیمیہ رحمہ اللہ نے لقب اہل حدیث نو بیان کیتا ہے. اور آگے بڑھ جائیے، ائمہ محدثین نے اس لقب نو بیان کیتا ہے. آج سانو روکیا جاندہ ہے اہل حدیث لفظ بیان نہ کرنا. او اللہ دے بندو، میں لقب اہل حدیث بیان کیوں نہ کراں؟ اس لقب دی خاطر شیخ الاسلام مولانا ثناء اللہ مرسری زندگی گزار کے لقب اہل حدیث دی خاطر. آگے بڑھ جائیے، میری جماعت دے سرخیال مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ نے زندگی کھپائی ہے دعوت اہل حدیث قرآن و حدیث دے پیغام دی خاطر. علامہ شہید رحمہ اللہ نے جوانی قربان کی تھی ہے. یزدانی شہید دے بچے یتیم ہو گئے، یزدانی شہید دے وجود دے ٹکڑے ہو گئے. حافظ عبداللہ شیخو پوری رحمہ اللہ زندگی لگا گئے. آگے بڑھئے، شیخ القرآن بستی بستی اندر مارا کھا گئے. آج کہندے ہو لقب اہل حدیث بیان نہ کرو، لفظ اہل حدیث بیان نہ کرو. سنو، ساڑا جینا مسلک اہل حدیث واسطے ہے، ساڑا مرنا مسلک اہل حدیث واسطے ہے. جب تک جیاں گے مسلک اہل حدیث دی دعوت نو بیان کران گے. رب دے قرآن دی دعوت ہے، دعوت مسلک اہل حدیث پیغمبر دی حدیث دی دعوت ہے. لقب اہل حدیث دی جو دعوت ہے صحابہ اکرام اور محدثین دے منہج دی دعوت ہے. جب تک جیاں گے دعوت اہل حدیث بھی بیان کران گے، لقب اہل حدیث نو بیان کران گے. اس لفظ نو جھکنے نہیں دیاں گے، مٹنے نہیں دیاں گے. اس لفظ نو بلند رکھاں گے. اور جیڑا لقب اہل حدیث دی طرف منہ کر کے تھوکنا چاہے، سن لو، لقب اہل حدیث چاند سورج دی منند ہے. جدو کوئی بندہ سورج دی طرف منہ کر کے تھوکنا چاہے، تھوک دے منہ تے آ کے گرتا ہے، او دا خود منہ گندا ہو سکتا ہے. اسی طرح لقب اہل حدیث چمک دے سورج دی منند ہے. جیڑا لقب اہل حدیث تے تھوکنا چاہے گا، او دا خود منہ گندا ہو جائے گا. قیامت یا دیوارہ تک رب دی زمین تے اہل حدیث بھی رہیں گے، دعوت اہل حدیث بھی رہے گی. اور قیامت یا دیوارہ تک لفظ اہل حدیث چمکدا بھی رہے گا، دمکدا بھی رہے گا. جینا غیرت مند بن کے جیے. اللہ دی قسم، اگر اللہ کوئی ایسا موقع بنا دے کہ تسی میرا دل چیر کے دیکھ لو، میرا دل زخمی ہے. یہ لفظ سن کے جی مسلک حدیث بیان کرنا پر لفظ حدیث بیان نہ کرو. بھئی کیوں بیان نہ کریے؟ کوئی پرواہ نہیں ہے کسی چیز دی. ہمارا جینا رب کے قرآن کے لیے، ہمارا مرنا محمد مصطفیٰ کی حدیث کے لیے. اور رب کے قرآن کی اور پیغمبر کی حدیث کی صحیح معنی میں اگر دعوت اور عقیدہ منہج کسی نے قرآن و حدیث کے مطابق بنایا اور بیان کیا تو وہ اہل حدیث ہے. ساڑا حق بند ہے اسا اعلان کریے رب دی توحید دا، پیغمبر دی سنت دا، پیغمبر دی حدیث دا. ہاں تیرا حق بند ہے تو میرے تے اعتراض کرے. جے میں کوئی بات بیان کراں، کوئی مسئلہ بیان کراں قرآن و حدیث تو لامبے جا، تیرا حق بند ہے اعتراض کر کہ حضرت تسی یہ مسئلہ بیان کیتا ہے دی دلیل قرآن چو دو، حدیث چو دو. اللہ دے بندو، اہل الحدیث دی دعوت تے غور کیجئے. یہ کسی مولوی دی، کسی مفتی دی، کسی پیر دی دعوت نہیں ہے. یہ دعوت رب دے قرآن دی ہے، میرے محمد مصطفیٰ دی حدیث دی دعوت ہے. اللہ علیہ وسلم. اکثر کئی بندے آندے نے جی چھڑو جی تہاڈا کی نہ لینا. میں کہا کیوں، تانوں کی ہویا؟ تو جی وابی تو 100 سال پہلے ہے ہی کوئی نہیں. سو توجہ ہے جی جی جی. تسی تو 100 سال پہلے ہے ہی کوئی نہیں. سو کوئی آندہ 100 سال پہلے کوئی نہیں سی، کوئی آندہ 200 سال پہلے کوئی نہیں سی، کوئی آندہ ہے ہی کوئی نہیں سا. یہ تو ہے ہی کوئی نہیں. سنو، بہاول نگر دے رہنے والے غیور اہل حدیثوں میرے الفاظ سنیے. ہر صدی اندر اہل حدیث دے علماء اور وجود اہل حدیث تا موجود ہے. اگر توجہ ہوئے تو میرے الفاظ تے غور کیجئے. آج 15ویں صدی ہے،
15ویں صدی اندر اہل حدیث دے علماء موجود نے، میری جماعت دے شیوخ موجود نے، مناظرین موجود نے، مصنفین موجود نے۔ آج 15ویں صدی اندر میری جماعت دے مناظر علامہ حافظ عمر صدیق حافظہ اللہ موجود نے، حافظ یحییٰ عارفی حافظہ اللہ موجود نے، علامہ غلام مصطفیٰ ظہیر امن پوری حافظہ اللہ موجود نے۔ آج 15ویں صدی اندر میری جماعت دے عظیم مناظر سید محمد سبطین شاہ نقوی حافظہ اللہ موجود نے۔ آج 15ویں صدی اندر مفتی مبشر احمد ربانی حافظہ اللہ موجود نے۔ آج 15ویں صدی اندر علامہ ارشاد الحق قصری حافظہ اللہ موجود نے، حافظ مسعود عالم صاحب، حافظ محمد شریف صاحب حافظہ اللہ، میری جماعت دے عظیم شیوخ موجود نے۔ پیچھے چلیے 14ویں صدی ہجری اندر میری جماعت دے عظیم ترین شیخ، میری جماعت دا سرمایہ، میری جماعت دا اساسہ علامہ احسان علی ظہیر شہید رحمہ اللہ موجود نے۔ 14ویں صدی ہجری اندر حضرت یزدانی شہید موجود نے۔ 14ویں صدی دے اندر حافظ عبداللہ شیخ پوری اور شیخ القرآن محمد حسین شیخ پوری موجود نے۔ 14ویں صدی ہجری دے اندر مولانا اسماعیل سلفی موجود نے، حافظ محمد گوندلوی رحمہ اللہ موجود نے۔ چلیے 13ویں صدی ہجری اندر میری جماعت دے شیخ الاسلام مولانا ثناء اللہ عمر سری رحمہ اللہ موجود نے۔ 13ویں صدی ہجری دے اندر حافظ عبد المنان وزیر آبادی رحمہ اللہ موجود نے۔ 13ویں صدی ہجری دے اندر مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ موجود نے۔ 13ویں صدی ہجری اندر شیخ کل میاں نذیر حسین محدث دہلوی رحمہ اللہ موجود نے۔ 12ویں صدی ہجری اندر چلیے میری جماعت دے عظیم ترین شیخ موجود نے، جناب علی شیخ عمر بن محمد موجود نے۔ میری جماعت دے شیخ 11ویں صدی ہجری دے اندر جناب علی عبد الرؤف المناوی حافظہ اللہ موجود نے۔ 10ویں صدی ہجری دے اندر چلیے میری جماعت دے عظیم ترین شیخ موجود نے، امام جلال الدین سیوطی رحمہ اللہ موجود نے، امام شوکانی رحمہ اللہ موجود نے۔ 9ویں صدی ہجری اندر چلیے میری جماعت دے عظیم ترین نام موجود نے، امام ابن حجر اسقلانی رحمہ اللہ موجود نے۔ آگے بڑھ جائیے امام ذہبی رحمہ اللہ موجود نے، جنہاں سیر و علام النبلاء لکھی ہے۔ چلیے 8ویں صدی ہجری دے اندر میری جماعت دا ایک عظیم ترین نام ہے، کون ہے؟ جنہوں نے تفسیر ابن کثیر لکھی ہے، امام ابن کثیر رحمہ اللہ، جنہاں قرآن دی تفسیر لکھی اور قرآن پاک دی تفسیر لکھ دیا۔ قرآن پاک دی اس آیت دے تحت لکھا یوم ندعو کل اناس بامامہم دے تحت امام ابن کثیر رحمہ اللہ نے لکھا اہل حدیثو تانوں مبارک ہوئے، قیامت والے دن تواڈے امام اور پیر و مرشد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہون گے۔ میری جماعت دے 8ویں صدی دے شیخ موجود نے۔ 7ویں صدی ہجری اندر چلیے میری جماعت دے شیخ موجود نے، ابن قیم رحمہ اللہ موجود نے، ابن تیمیہ رحمہ اللہ موجود نے۔ 6ویں صدی ہجری اندر پہنچیے میری جماعت دے عظیم شیخ موجود نے، پیر عبد القادر جیلانی رحمہ اللہ، جنہاں غنیۃ الطالبین لکھی اور غنیۃ الطالبین اندر الفاظ لکھے اہل سنت اہل حدیث نے اور ہر بدعتی اہل حدیث نو برا کہندا ہے۔ 5ویں صدی ہجری اندر پہنچیے میری جماعت دے شیخ علامہ خطیب بغدادی رحمہ اللہ موجود نے۔ 4تھی صدی ہجری اندر پہنچ جائیے میری جماعت دے شیخ امام ابن حبان رحمہ اللہ موجود نے۔ آگے بڑھ جائیے 3ری صدی ہجری اندر پہنچیے میری جماعت دا اساسہ موجود ہے امام بخاری، جنہاں صحیح البخاری مسلک اہل حدیث نو ثابت کرنے واسطے لکھی وہ موجود نے۔ امام مسلم موجود نے، ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ موجود نے، دیگر محدثین موجود نے۔ 2ری صدی ہجری اندر جائیے امام عبداللہ بن مبارک رحمہ اللہ موجود نے، سفیان بن عیینہ موجود نے۔ آگے بڑھ جائیے سفیان ثوری موجود نے۔ 2ری صدی ہجری دے اندر میری جماعت دے شیوخ حافظ ابی بکر بن شعبہ رحمہ اللہ موجود نے۔ آگے بڑھیے 1 صدی ہجری اندر پہنچیے جائیے، میرے الفاظ نہیں، میں غیر مسالک علماء دی الفاظ ثابت کر سکنا جنہاں لکھا کل صحابہ اہل حدیث سن۔ 1 صدی ہجری اندر میری جماعت دے سرخیل سیدنا علی المرتضی موجود نے، سیدنا عثمان غنی موجود نے، سیدنا عمر فاروق موجود نے، سیدنا ابو بکر صدیق موجود نے۔ اور کہنے والوں اہل حدیثوں تواڈا امام کوئی نہیں، لے جاؤ اپنے امام، میں امام اہل حدیث دے جوتے دی نیچے لگنے والی مٹی دے ذرے تو قربان کردا۔ 1 صدی ہجری اندر اہل حدیث دے سرخیل، اہل حدیث دے امام، امام اہل حدیث ساری کائنات دے سردار محمد مصطفیٰ موجود نے۔ مسلک اہل حدیث مولانا قاری یاسین
نقوی صاحب پھر میرا حق بنتا ہے میں دعوت دیا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جدو میں خطبے آیت پڑھی میرا جی چاہتا سی میں سیدنا امیر معاویہ دی شان بیان کر دیا، لیکن پھر اچانک دل نو جھٹکا لگیا اس ڈر تو مسلک اہل حدیث دی حقانیت بیان نہیں کردا کہ لوگ پریشان نہ ہوں یا کوئی ساتھی ناراض نہ ہو جائے۔ اللہ دی قسم فوراً دل نو جھٹکا لگیا کہ یاسین ساجد تو تے رب نہ وعدہ کیتا سی کوئی بیان ایسا نہیں کرے گا جدے اندر رب دے قرآن دی دعوت اور پیغمبر دی سنت دی دعوت دے کے مسلک اہل حدیث بیان نہیں کرے گا۔ آج ممبر تے مسجد بیٹھ کے غداری کیوں کرنے لگا؟ سنیے قرآن پاک دا پیغام، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ آئیے میرے پیغام تے غور کیجئے، دعوت تے غور کیجئے، میری گزارشات تے توجہ فرمائیے۔ اہل حدیث فرقہ نہیں، اہل حدیث قرآن و حدیث دی دعوت دا نام مسلک اہل حدیث ہے۔ سن لیجئے لفظ اہل حدیث بڑا پیارا نام ہے، اس نو محدثین نے استعمال کیتا ہوئے، جے سمجھنا ہے تے توجہ کرنا لفظ اہل حدیث کتنا پیارا نام ہے۔ میں تے کہا کرنا اپنی محبت عقیدت دے اندر لفظ اہل حدیث جڑا ہے یہ موحد دی پہچان ہے۔ جدوں لفظ اہل حدیث آندا ہے مد مقابل پہچان جاندا ہے اے موحد ہے، کیونکہ اہل حدیث و عظیم لوگ نے جنہاں دے عقیدے اندر شرک موجود ہی کوئی نہیں۔ سانو غیر مقلد کیا گیا، وابی کیا گیا، نجدی کیا گیا، لا مذہب کیا گیا، انگریز دے دور دی پیداوار کیا گیا، لیکن آج تک رب دی زمین تے ماں نے کوئی ایسا لال جنا نہیں جس نے اہل حدیث نو مشرک کیا ہوئے۔ غیر بھی مانتا ہے اہل حدیث دے عقیدے اندر شرک موجود نہیں ہے۔ اللہ تو گواہ ہو جا، اللہ تو گواہ ہو جا، غیر نے بھی تسلیم کیا اہل حدیث دا عقیدہ شرک تو پاک ہے۔ کہاں یاد آئے قائد ملت سلفیہ علامہ احسان علی ظہیر شہید رحمہ اللہ خطاب کرتے کرتے جلال اندر آئے اور فرمانے لگے قیامت کا دن ہوئے گا، رب پوچھے گا احسان علی ظہیر بتلاؤ کیا لے کے آئے ہو؟ میں کہوں گا میرے اللہ میرے گناہ تو بہت زیادہ ہے، سارے گناہوں کو عقیدہ توحید کے پلڑے میں لپیٹ کے لے آؤں، مجھے امید ہے اللہ اسی برکت سے مجھے جنت عطا کر دے گا۔ اور رب نے دنیا جی پھر جنت البقیع دا مہمان بنا کے ثابت کیتا ہے کہ جڑا ساڑا بن جائے اسی دنیا چ بھی عزت دینے۔ سنیے قرآن دے الفاظ، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ لقب اہل حدیث موحد دی پہچان ہے، توحید والے دی پہچان ہے۔ اگر میں بات کیا اگلے الفاظ سے توجہ کرنا، لقب اہل حدیث پیغمبر دی سنت عمل کرنے دی پہچان ہے۔ جدو کوئی پوچھدا تسی کون ہو، اہل حدیثو شرمایا نہ کرو، جرت نہ کیا کرو اسی اہل حدیث ہاں۔ میں کہا کرنا غداری کر دیو اہل حدیثو تسی خود کر دیو۔ جتنے غیر گمراہ فرق موجود نے انہوں نے کوئی پوچھے تسی کون ہو، او جناب علی بڑے فخر نہ اپنے گروہ دا نام بیان کر دینے، اور قرآن تواڈے پاس موجود ہے، حدیث تواڈے پاس موجود ہے، دلائل دا مجموعہ تواڈے پاس موجود ہے، اللہ نے دلائل دی دولت تانوں عطا کیتی ہے، پھر شرم کیوں ہے، پھر جھجک کیوں ہے؟ میں کھلے الفاظ اندر کیا کرنا؟ جدو کوئی تینوں پوچھدا ہے تیری برادری کی ہے، ادو آنا میں جٹ ہاں، میں ارائیاں، میں راجپوت ہاں، میں چھینا، میں چدڑ، میں چودھری۔ اور جدو دنیاوی پہچان دی باری آئے اپنی برادری نو فخر نہ بیان کرے، جدو دینی پہچان دی باری آئے ادو شرم کھا جائے اور اپنی جناب علی لقب اہل حدیث نام نو بلند نہ کرے، پھر دا مطلب ہے تیرے عقیدے اندر جھول موجود ہے، تیرے ایمان اندر جھول موجود ہے۔ غیرت مند بنیں گے، اہل حدیث غیرت مند ہوتا ہے، بغیرت بندہ اہل حدیث نہیں ہوتا۔ اور غیرت کا تقاضا ہے جب کوئی پوچھے تم کون ہے تو بلند آواز سے کہو ہم اہل حدیث ہیں۔ نعرہ تکبیر، ہم کون ہیں؟ اینج تو نہیں اچھی بات نہ، ہم کون ہیں؟ موٹر سائیکل خرید دیو اگے لکھان دیو ماں کی دعا۔ میں نہ جے لکھان دا ایڈا شوق ہے بیچارہ ابے دا کیڑا جرم ہے، قصور ساڑھے مولویاں دا یہ
ماں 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 او بھائی بیچارہ ابا بھی ہے جنت دا دروازہ ہے، یہ بھی کوئی شان بیان کر دو۔ او ماں دی ایسا شان بیان ہی انی کر چھڑی ہے، او غبارے چ ہوا ہی ادی بریج گئی ہے، او ابے بیچارے دی قدر اونجی کو نہیں رہی۔ اللہ دے بندو، رسول اللہ نے فرمایا باپ جنت دا درمیانہ دروازہ ہے۔ میں کدے کدے آنا ہونا بھی جنت جانا ہے تو دروازے چ لنگ کے جانا ہے، بے شک کہ باول نگر والا کندھ ٹپ کے بڑھنا ہے۔ کی خیال ہے؟ جنت دے 8 دروازے نے، دروازے چ لنگنا ہے تو جنت جانا ہے۔ بے شک جے ماں جنت ہے نا تے باپ جنت دا دروازہ ہے، درمیانی دروازہ، اس کی قدر کیجئے۔ اللہ خاندہ نے موٹر سائیکل دے کے ابے دی دعا، ماں دی دعا، بہتا کوئی چڑے آئے تھے، او لکھاندہ میری ایپ میں چدڑا میں چیمہ چٹھا، میں کہتا ہوں تم کیوں نہیں لکھواتے؟ یہاں لکھواؤ، فرنٹ جو میٹر کے آگے وہ پٹی ہے نا وہاں لکھوا دو، ہم اہل حدیث ہیں۔ گھر بنا دے بڑا بڑا لکھ دے چودھری ہاؤس، یہ چینا ہاؤس، اے کیوں نہیں لکھوان دے اہل حدیث ہاؤس؟ دنیاوی پہچان ظاہر کر دیو نا، دنیا دی باری آندی برادری فخر نہ بیان کر دیو، یہ تو مسلک دی باری آندی ہو تو غداری کر کے منہ تھلا کر کے کیوں کہن دیو؟ میں اکثر اہل حدیث دیکھنے کوئی پوچھے تسی کون ہو؟ ہاں جی میں کچھ بھی نہیں جی۔ تیرا کی مسلک ہے؟ وہ کوئی بھی نہیں جی، بس اسی مسلمان ہونے ہیں جی۔ میں کہا میں کہ تو آکھیا تو سکھ ہونا ہے، تیرا مسلک کیڑا ہے؟ وہ جی بس کوئی بھی نہیں، نہیں پھر بھی او جی اسی جی اہل حدیث ہونے ہیں جی۔ ایڈی شرم کیوں ہے؟ غیرت مند بنو۔ تساں تقریر کرنی تو تسی آ جاؤ یار۔ جنہوں بہت شوق چڑھے ہے نا وہ آ جائے تھے 5 منٹ لال ہے، میں رج گئے ہو ہوں پھر کریے۔ نعرہ تکبیر، علماء اہل حدیث، جزاک اللہ حضرت مولانا یاسین ساجد صاحب۔ سنیے، کئی بندے آتے نہیں پوچھئے نا کون ہو جی، میں کوئی بھی نہیں۔ میں کہا اچھا تو ایڈا ہی غیرت مند ہے نا، تینوں ایڈا ہی آیا جی کوئی 2-4 دن سکول دیا جماعتہ پڑھ لین کسی پروفیسر کو بہ جاننا تو انہوں کو پوچھے تسی کون ہو؟ وہ جی میں بس کوئی بھی نہیں جی، میرا کوئی مسلک نہیں جی۔ میں آنا ہونا تیرا نام کی ہے، جدو کوئی پوچھے نا تو کون ہے، تیرا نام کی ہے، ادھوں بھی کیا کر میرا کوئی نام نہیں۔ اچھا تیرے ابے دا کی نام ہے؟ ادھا بھی کوئی نام نہیں۔ نہیں جی کیڑی گل ہوئی؟ میں کہ تینوں کو پوچھے تیرا نام کی ہے، اپنا نام کیوں دسدا ہے؟ اے میرا نام میری پہچان ہے، تے ابے دا نام جڑا ہے وہ بھی میری پہچان ہے۔ تے میں کہ جدوں کوئی پوچھدا تیرا مسلک کی ہے، ادو کیوں مرنا ہے، ادو کیوں چھپانا ہے؟ ادو اے لفظ اہل حدیث تیری پہچان ہے، ادو کہ میں اہل حدیث ہاں، ادو کیوں چھپایا ہی؟ ادو غداری کیوں کرنا ہے؟ ادو کھل کے کیا کر میں اہل حدیث ہاں؟ میں نہ تواڈے نال KFC والے ہو چنگے نے، کدے کھادا KFC دا برگر؟ کئی لاہوریاں جڑے لاہور جاندے ہیں نہ تو کھادا ہونا۔ وہ KFC والے نے نا ایڈا سارا اپنے بابے دا فوٹو لایا ہوتے، وہ کیوں لایا ہے؟ کیوں لایا ہے؟ پہچان ہے انہوں نے، وہ جی بولو نا، پہچان ہے۔ KFC والے ایڈا اپنے بابے دا KFC لے کے نال بابے دا فوٹو لایا کیوں؟ یہ انہاں دی کمپنی دی پہچان ہے۔ او بھائی لقب اہل حدیث تمہاری پہچان ہے، تمہاری پہچان نہیں، اللہ کی قسم لقب اہل حدیث حق کی پہچان ہے۔ جتے لقب آندا ہے نا لفظ اہل حدیث لکھیا جاندہ ہے اوتے پتہ لگ جاندہ ہے تے شرک بھی کوئی نہیں ہے، بدعت بھی کوئی نہیں، ایتے تقلید دی گمراہی بھی کوئی نہیں، ایتے خالص دین موجود ہے۔ جس مسجد تے لقب اہل حدیث آ جائے، ساڑھے کئی آندے نہیں بس مسجد باہر نہ لکھو حدیث، بھئی کیوں نہ لکھو؟ اللہ دے بندوں مسجد بنائیے، اوپر لکھیے اہل حدیث، اور اشتہار چھپوائیے ساتھ لکھیے اہل حدیث، تنظیم دے نال لکھیے اہل حدیث۔ اگر یار نے اپنی گمراہی نو آگے بڑھایا ہے، اپنی تنظیم دے ساتھ انہاں اپنے مسلک دے نام نو جوڑ کے رکھے ہے، اور تسی خدمت خلق دی تنظیم بنا لفظ اہل حدیث کیوں پیچھے ہٹان دیو؟ میں کہنا اس لفظ نو ساتھ جوڑیے تاکہ لوگوں نو پتہ چلے اے ساڑی خدمت کرنے والے کوئی عام لوگ نہیں، اے حق والے نے، اے عام لوگ نہیں، توحید والے نے عام لوگ نہیں، سنت والے نے عام لوگ نہیں، صحابہ دے مسلک دے وارث نے عام لوگ نہیں، بلکہ رب دی زمین تے اللہ دی نشانیاں اندروں ایک نشانی لآل الحدیث دی جماعت ہے۔ اس واسطے اس لفظ نو عام کیجئے۔ بچوں صبح سکول جاؤ نا، ایک جنا آگے چل دیا نعرہ لائے ہم کون ہے، پیچھو سارے کی آکھنا ہے؟ اے جنی ٹھنڈ پینی ہے تقریر چلنی ہے، کچھ بولو ہم کون ہے؟ ہم کون ہے؟ 33 بری آکھنا ہے ہم کون ہے؟
जी बीमारी है ना थोड़ी बहुत जी परेशानी सी ना हदीस नहीं इस्तेमाल करना। मैं चाहना इन्नी बारी कह दो ये मेरे जान तो पहले पहले उंज ही धुल जाए। हम कौन है? हम कौन है? हम कौन है? इंज इको बारी आखो फिर अगे गल टुरी झटका ला के आखना हम कौन है? फरमाया वमन युतिल्लाह वर रसूल। हुण कोई पूछे कौन हो तो की आखना पर असी किवें आखीए? असी जाके बैठे होने उत्थे फूड़ी ते कुल्ला ते तीजे ते साते ते चालीए ते फिर बड़े तेज ने भाभी पता की गल एक जाके बैठा होंदा इंज हुण उतो दूजा आ रहा ना हुण टीरी अक करके उहदे लवेंदा इन्हें किते मैनूं वेख तो नहीं लिया। वो हुण जदों आंदा ना ते उत्थे नेड़े आके इंज वेंदा कोई बैठा तो नहीं होर जे वेंदा ना भी इत्थे बैठा है साडा ते ओ उतले बने घूम के उत्ते जाके बहंदा है। ये समझदा इन्हें मैनूं नहीं वेख्या ते ओ समझदा उन्हें मैनूं नहीं वेख्या ते वेख दोवां लिया हुंदा है। मैं ना अल्लाह दे बंदो जो तुसी आंदे हो ये जायज़ नहीं ये तो एक अलग मसला है। कुल तीजा साता चाली जायज़ है या नहीं मसला अलग है। जो तुसी आंदे हो कि साडे नज़दीक बिदत है जायज़ नहीं तो जो तुहाडे नज़दीक दबाना बिदत है तो खाना सुन्नत कितों की ख्याल है? दबाना तो तुहाडे लिए बिदत है ना। नारे तकबीर कारी अब्दुल वकील अजीजी साहब जिंदाबाद। कारी अब्दुल वकील अजीजी साहब जिंदाबाद। नारे तकबीर मसलक अहले हदीस जिंदाबाद। मौलाना साजिद नकवी साहब जिंदाबाद। जेड़ा नारा लाए उसकी दाढ़ी पूरी होनी भी जरूरी है। हाँ जी हुण फिर वादा हो गया नहीं पक्की अज तो कटानी नहीं पक्की। लो जी अज तकरीर का मुल पै गया इंशाअल्लाह। फरमाया वमन युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाए वस्सालिहीन व हसुन उलाइका रफीका। हम कौन? ऊंची बोलो हम कौन? हम है अहले हदीस, हम है सुन्नत वाले, हम है हदीस वाले, हम अकीदा तौहीद वाले, हम पैगंबर की हदीस का दिफा करने वाले। और सुन लो लकबे अहले हदीस अजीम तरीन लकब है। अल्लाह जुल जलाल दी कसम है लोगों ने हदीस नूं मिटाण वास्ते बड़े बड़े तरीके इख्तियार कीते ने, बड़े बड़े हीले ते बड़े बड़े बहाने इख्तियार करके हदीस नूं मिटाने दी कोशिश कीती। अहले हदीस दरमियान अंदर खड़ा होकर ऐलान कर दरियावे जब तक अहले हदीस रब दी जमीन ते जिंदा ने पैगंबर दी सुन्नत नूं मिटने नहीं देंगे, पैगंबर दी हदीस नूं मिटने नहीं देंगे। समझना है ते चंद एक दलाइल ते तवज्जो फरमाइए। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत दे मुहाफिज भी अहले हदीस ने, सुन्नत दे मुहाफिज अहले हदीस ने, क्योंकि नबी अलैहि सलाम अहले हदीस वास्ते बशारत दा ऐलान कर गए। महबूब ने फरमाया बदल इस्लाम गरीबन व सयऊदु गरीबा तूबा लिल गुरबा। नबी पाक ने फरमाया मेरे सहाबा जी महबूब जी फरमाया मेरे सहाबा जिवें दीन अजनबियत तो शुरू होया वे इंज एक वक्त आएगा दीन अजनबी होकर रह जाएगा। लेकिन मेरे महबूब ने फरमाया उन्हां लोगों वास्ते जन्नत दी बशारत है जो लोग मेरी हदीस नूं मिटाना चाहणगे, जेड़े मेरी हदीस नूं ऊंचा करनगे, जेड़े मेरी हदीस दा दिफा करनगे, जेड़े इस्लाम दी और दीन दी असास बुनियाद नूं संभाल के बैठणगे, जेड़े सुन्नत नूं मिटने नहीं देणगे, उन्हां वास्ते मैं नबी जन्नत दा बशारत दा ऐलान कर रहा, बशारत दे रहा, जन्नत दा ऐलान कर रहा हां। सुनो कौन अज रब दी जमीन ते वे जिन्हें सुन्नत नूं मिटाण दी कोशिश कीती है और केड़ा गिरोह केड़ी जमात मौजूद है जिन्हां पैगंबर दी सुन्नत नूं जनाब अली महफूज कीता होवे, जिन्हां पैगंबर दी सुन्नत दी हिफाजत कीती है, जिन्हां पैगंबर दी सुन्नत दा तहफ्फुज करके पहरेदारी कीती है। सुन्ना तवज्जो करना है मौसम सर्दी दा वे बंदा मस्जिद अंदर आया नमाज पढ़नी है, बंदा मस्जिद अंदर दाखिल होया आंदिया सार वुजू शुरू कीता वे, हजे ने बिस्मिल्लाह पढ़ के वुजू शुरू कीता वे, दूजा बंदा आ गया जड़ा पहले आया वो अहले हदीस है, जड़ा दूजा आया वो अहले हदीस कोई नहीं। दोवां बह के वुजू शुरू कीता वे, वुजू करते जा रहे ने। जदों सर दा मसा करन दी बारी आई अहले हदीस ने भी पगड़ी बनी है ते गैर अहले हदीस ने भी पगड़ी बनी है। अहले हदीस जो सर दा मसा करने लगा ते पगड़ी दे उत्तों ही हाथ फेर के मसा कर लिया वे। गैर हदीस जेड़ा उन्हें पगड़ी उतारी ते फिर मसा कीता वे ते हदीस नूं वेख के आंदा तू पगड़ी तो मसा क्यों कीता वे?
پگڑی اتار کے سر دا مسا کیوں نہیں کیتا؟ تو پگڑی پہنی ہوئی تے مسا کر لے کیوں کیتا ہے؟ حدیث بول کے جواب دینا میں پگڑی تے مسا تاں کیتا وے کیونکہ میں کون ہاں۔ یہ تو اینڈ تک پتر کہنا ہی پینا ہے۔ اور تو پگڑی تے مسا کیوں کیتا ہے؟ انہوں نے کہا میں تاں کیتا کیونکہ میں کون ہاں؟ میں اہل حدیث ہاں۔ کہنے لگا نہیں میرا مولوی آندا ہے پگڑی تے مسا جائز نہیں۔ بھئی کیوں جائز نہیں؟ آدھا میرا مولوی آندا ہے اور رسول پاک علیہ السلام نے نا اینج پگڑی سیدھی کرن لگے سی تے اس صحابی نو پتہ نہیں لگا، اور نبی پاک تے پگڑی سیدھی کر رہے سن تے او صحابی نو غلطی لگ گئی، انہوں پتہ نہیں لگا، انہیں سمجھا شاید نبی پاک نے مسا کیتا ہے تے تسی وابی ایسے غلطی تے قائم ہو گئے، مسا نہیں کیتا، نبی پاک تے پگڑی سیدھی کیتی، صحابی نو ویکھن تے غلطی لگ گئی۔ سنو اور کہنے والوں صحابی نو غلطی لگ گئی، میں کہنا مانتے ہم تمہارا اعتراض، اگر پگڑی تے مسا کرنے دی سنت نو بیان کرنے والا صرف ایک راوی ایک صحابی ہوئے، پگڑی تے مسا کرنا میرے پیغمبر دی سنت ہے، اور اس سنت نو 5 صحابہ اکرام نے بیان کیا، حیا تو نہیں آئی ہوئے گی اپنی بدماشی چلانے واسطے تو صحابی نو غلطی دا شکار کیتا ہے۔ میں نہ مان لیا تیرا اعتراض بالفرض 1 منٹ واسطے قبول ہے کہ صحابی نو دیکھنے اندر غلطی لگ گئی، ایک نو لگ گئی ہے، دوسرا صحابی بھی بیان کر رہا ہے میرے مصطفیٰ نے سردی اندر پگڑی تے مسا کیتا ہے، تیسرا صحابی بھی بیان کرے پیغمبر نے پگڑی تے مسا کیا، چوتھا بھی بیان کرے پیغمبر نے پگڑی تے مسا کیا، پانچواں بھی بیان کرے پیغمبر نے پگڑی تے مسا کیا، 5 صحابہ کرام پیغمبر دی سنت اور عمل نو بیان کرن، تینوں تیرے مولوی نے سنت تو دور کیتا ہے، اہل حدیث رب دی زمین تے پیغمبر دی سنت محافظ نے تو سنت نو مٹانا چاہ رہے ہیں۔ اہل حدیث پگڑی تے مسجد نو کر کے پیغمبر دی سنت دی حفاظت کر کے قوم نو پیغام دے گا، جب تک اہل حدیث تک بچہ بھی رب دی زمین تے زندہ ہے اسی پیغمبر دی کوئی سنت مٹنے نہیں دیاں گے۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ۔ اور میں کہا کرنا پگڑی تے مزہ کریے تے اعتراض کر دے ہو، جیدے پیچھے 5 صحابہ اکرام راوی موجود، صحیح سندنا احادیث موجود، دلائل موجود نے، وہ سنت دا انکار کر دے ہو اس نام تے کہ صحابی نو ویکھن اندر غلطی لگ گئی تے آپ گردن دا مزہ کر دے ہو بغیر دلیل دے۔ جاؤ پوری جرت نہ الفاظ کہنے لگا، جائیے علماء نو سوال کیجئے، ایک حوالہ، صرف ایک حوالہ ایک دلیل لائیے۔ میں کہا کرنا اگر اللہ کسی بندے نو عمرے نو عطا کر دے، تقریباً 1400 سال عمر ہے سیدنا نوح علیہ السلام دی، 950 سال تو عرصہ تبلیغ ہے، میں کہا کرنا اگر اللہ کسی بندے نو عمرے نو عطا کر دے اور وہ ساری زندگی لگائے اپنے علمی یتیم خانے کھنگال مارے، ایک حوالہ لائیے ایک دلیل لائیے، سنیے میرے پیغمبر نے الٹے ہتھانا گردن تے مسا کیتا ہوئے، ایک حوالہ لائیے، آگے بڑھئے میرے صدیق میرے عمر عثمان و علی نے الٹے ہتھانا گردن تے مسا کیتا ہوئے حوالہ لائیے، اور آگے بڑھ جائیے جناب علی کسی سکہ محدث امام نے الٹے ہتھاں دے نال اپنی گردن تے مسا کیتا ہوئے، ایک حوالہ بسندے سے ہی پیش کیجئے، جڑا پیش کرے گا میں اس تے ہاتھ تے بیعت کر کے اس کا مسلک قبول کرنے لی تیار ہوں، اور اگر پیش نہ کر سکو پھر میرا حق تے بنتا ہے نا میں ایک گزارش کرا کہ مولوی نے سوال کرو، مولوی جی 25 سال ہو گئے ساڑھے کو الٹے تھا نا الٹا کام کران دے ہو، یہ نبی پاک الٹے حضرت اللہ دی قسم ہمارا جینا محمد مصطفیٰ کے لیے، ہمارا مرنا پیغمبر کی سنت کے لیے، ہماری کیا جرت ہے حدیث آ جائے اور ہم انکار کریں؟ سوال کیجئے اپنے علماء نو پوچھئے الٹے ہتھانا گردن دے مسا کرنے دی کوئی ایک صحیح حدیث لائیے، حدیث دینا تو آڈا کام ہے تے مننا ازی پہلے مسا نہیں کر دے، کیوں؟ پیغمبر دی سنت حدیث موجود نہیں، حدیث تسی لے آؤ تے ازی مزہ کرانگے، کیونکہ ہم کون ہیں؟ اہل حدیث دا معنی کی ہے حدیث نو ماننے والے، حدیث تسی لے آؤ تے اسی عمل کر کے نقشہ کھینچ دیں گے۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔
پیغمبر دی ہر سنت دے محافظ رب دی زمین تے اہل الحدیث نے سنت توجہ کرنا. ہن وضو مکمل ہویا ہوئے, نماز دا وقت ہو گیا, اذان دا ٹائم ہو گیا, اذان شروع ہونے لگی ہے. اہل حدیث نے اذان کہی ہے. اہل حدیث اگر اکہری اذان کہندا ہوئے پھر اذان تو بعد اہل حدیث جڑا ہے جو اقامت دی باری آندی ہے اقامت بھی اکہری کہندا ہوئے, کیونکہ سیدنا بلال رضی اللہ عنہ اکہری اذان کہندے. سیدنا بلال اکہری اقامت کیا کر دے؟ اکہری اذان اور اکہری اقامت دی دلیل صحیح البخاری اندر موجود ہے. آگے بڑھئے, اہل حدیث دوری اذان بھی کہندا ہوئے, دلیل سننے بھی داؤد اندر موجود ہے. سیدنا ابو محذورہ رضی اللہ عنہ دوری اذان کہندے سن اور ابو محذورہ رضی اللہ عنہ اقامت بھی دوری کہندے. ابو محذورہ کی اذان بھی دوری, اقامت بھی دوری. بلال دی اذان اکہری اور اقامت بھی اکہری ہے. اس تے عمل کون کر رہے ہیں؟ ہن دوجے بنے ٹور جاؤ صبح جائیے محبت نہ پیار نہ ادب احترام نہ پوچھئے جا کے حضرت کیا دوری اذان دی حدیث صحیح نہیں ہے؟ اگر تیرا مولوی کے او دی سند ٹھیک نہیں تو میں تیرا مجرم. اگر حدیث دی سند بھی ٹھیک ہوئے, حدیث صحیح سنو تو ثابت ہوئے, پھر مولوی نے پوچھئے مولوی جی کیا پیغمبر دی حدیث نہیں عمل نہیں ہے؟ صحابی دا ابو محذورہ دا عمل نہیں ہے؟ اگر مولوی کے عمل ہے مولوی نو کو مولوی جی پھر ذرا ہمت کرو دوری اذان کہو. جے غیر مسلک مولوی دوری اذان کہہ جائے تو او دے واسطے انعام 5 روپیہ مہنگائی دا دور بڑا. جے اذان کہہ دے تو 5 روپے انعام ٹھیپا, تے جے نہ کہہ سکے تو پھر تیرا حق بندا ہے تو مولوی نو پوچھے مولوی جی حدیث تے ہے تے تو پیغمبر دی حدیث تے عمل تو آج تک سانو دور کیوں کیتا ہے؟ اور پوری جرت نہ اعلان کرنے لگا ایک صحیح حدیث لاؤ, پورے ذخیرہ حدیث اندرو ایک صحیح حدیث پیش کیجئے جس تے آج تک اہل حدیث تا عمل نہ ہوئے. کو مولوی جی اذان کہیے, جے مولوی اذان کہہ دے تے مبارک سلام پیش کیجئے, خدمت کیجئے, اس تے مسلک اندر رہیے. تے جے مولوی حدیث ویکھ کے کبھی بھی حدیث بھی ٹھیک ہے, نبی پاک دے صحابی نے دوری اذان کہی بھی ہے, تے مولوی دوری اذان نہ کہے, پھر آؤ اہل حدیث دے پاس اوہی حدیث دی کتاب سنن ابی داؤد 501 نمبر 2 نمبر حدیث لائیے, ساڑھے سامنے سنن ابی داؤد رکھیے. اسی آکھاں گے سنن ابی داؤد دی حدیث تے نظر تو جما لے, اذان اہل حدیث شروع کرے گا دوری اذان کہے گا. یہ سنت رب دی زمین تے آج بھی حفاظت کر کے بیٹھا تے اہل حدیث بیٹھا ہے. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. مگر ظلم کیڑا کیتا جے؟ اللہ دی قسم ہے ظلم کیتا ہے تسی پیغمبر دی حدیث دے نال. کیڑا ظلم کیتا ہے؟ خیر مسلک نے ظلم کیتا ہے کہ جناب علی اکہری اذان کہندا ہوئے, دوری تکبیر کہندا ہوئے, سیدنا بلال رضی اللہ عنہ اکہری اذان کہندے تے اکہری اقامت کہندے, ابو محذورہ دوری اذان کہندے دوری اقامت کہندے. تو ظلم کیتا ہے, بلال دی اذان لئی ہے, سیدنا بلال دی اقامت دا انکار کیتا ہوئے, اقامت ابو محذورہ والی کہہ رہے ہوئے اور ابو محذورہ دی اذان دا انکار کیتا ہوئے. اہل حدیث دونوں احادیث تے برابر عمل کردا ہوئے جی میں صحابہ دا عمل موجود ہے. کیوں اسی رب دی زمین تے پیغمبر دی سنت دے محافظاں تا اعلان کرنے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. آگے بڑی اذان ہو چکی ہے. ہن جناب علی جدوں اذان ہوئی ہے, اذان تو بعد نماز دا وقت قریب آ جاندا ہوئے تے جے کتے بارش اندر اذان کہنی پہ جائے, مؤذن مسجد آیا وضو کیتا ہے تے ادھر بارش شروع ہو گئی تے اہل حدیث نے اذان شروع کی تھی. اے ساڑی مسجد اہل حدیث دی اے تو اذان شروع ہوئی, بارش یکدم پورا می لت آیا تے اذان اہل حدیث مؤذن آندا ہے. حدیث صحیح البخاری سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہ نے فرمایا اذان اندر کہو الا صلو فی الرحال, کیوں میرے پیغمبر دا حکم ہے. اہل حدیث مؤذن اذان کہندا ہے نا,
تے اذان اندر کہندا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ. آگے کی ہے نہیں جب بارش ہو رہی ہوئے پھر حی علی الصلاۃ نہیں, پھر کیا کہنا ہے الا صلو فی الرحال, لوگوں نماز گھر اندر پڑھ لو. واہ محبوب تیری رحمت پہ قربان, رحمت للعالمین پیغمبر کی رحمت تھی امت پہ, مولوی نے زحمت بنا دیا. یہ مسئلہ تو امت کے لیے رحمت تھا, مولوی جی تسی زحمت بن گئے ہو, پیغمبر رحمت بن کے آئے, مولوی زحمت بن کے کھڑا ہے. الا صلو فی الرحال, محبوب نے فرمایا مؤذن اذان اندر کے لوگوں نماز گھر اندر پڑھ لو. کیوں محبوب؟ فرمایا بارش ہو رہی ہے کہ میرا امتی بارش اندر چل کے نماز لی مسجد چاہے راستے اندر گر جائے, اس نو چوٹ آ جائے, میں محمد اپنے امتی دی اتنی تکلیف بھی برداشت نہیں کرتا. جاؤ حدیث ہے بخاری اندر, لے جاؤ غیر مسلک دے پاس, اس نو کو بارش ہو رہی ہوئے, بارش اذان کیا مولوی, مولوی نہیں کہے گا, انہیں کہنا تو میری مسیح تو چھٹی کرانی ہے. کہاں یاد آئے مناظر اسلام حافظ عبداللہ صاحب شیخ پوری رحمہ اللہ فرماندے نے بارش ہو رہی سی, میں اپنی مسجد اندر بتی چوک اندر اذان کہی, اذان اندر میں کیا الا صلو فی الرحال. گوانڈی مولوی پریشان ہویا, انہیں کہا اے تو بڑا کام عجیب کیتا, آج حافظ عبداللہ نوی اذان کہی ہے. انہیں بندے کٹے کیتے, محلے دے چیئرمین کو گیا, چیئرمین صاحب آج اذان سنی ہے؟ ہاں سنی تے ہے. وہ حافظ عبداللہ کہہ رہے اسی کوئی الا صلو فی الرحال, نوی اذان نہیں کٹ لی حافظ عبداللہ نے. چیئرمین کہندا یار سنی تے میں بھی پہلی باری ہے. تے آؤ پھر چیئرمین صاحب حافظ عبداللہ نے پوچھیے اذان کیوں کہی ہے. چیئرمین کو سیانا سی, عقل مند کی, کوئی 2-4 دن اہل دیشا کو بیٹھ لگ پیا سی. انہوں نے کہا گل سنو مولوی جی, میں ٹر جانا تواڈے نال, پر ایک گل یاد رکھو, حافظ عبداللہ شیخ پوری اہل حدیث جے, وہ دلیل تو بغیر کام کو نہیں جے کردا, میں تواڈے نال ٹر جانا. تے جے حافظ صاحب نے کوئی دے دیتی دلیل تے ایک گل میری سن لو, اگلی باری بارش تے میں تواڈے کولوں مسیح تے اذان کوانی. انہاں کیڑی لوڑ جان دی تے کل نوں مسئلے تے عمل کرن دی. چیئرمین صاحب ٹھیک ہے حافظ عبداللہ جو مرضی کہندا رہے, مینوں جان دی لوڑ ہی کوئی نہیں. اہل حدیث تے عظیم لوگ نے جنہاں پیغمبر دی رحمت تقسیم کیتی ہے کہ آئیے پیغمبر دی رحمت تو فائدہ اٹھائیے, اسی پیغمبر دی سنت محافظ بن کے سنت نو عام کر کے پیغام دے رہے ہیں. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. ہن جناب علی بندے آگے مسجد دے اندر نماز مغرب لی, نماز مغرب تے بندے مسجد پہنچ کے مغرب دی نماز ہو گئی, سلام پھریا, حضرت قاری صاحب جدو سلام پھریا تے ویکھیا باہر بڑی بارش اتر آئی. بندے آندے قاری جی باہر تے میہ بڑا پین ڈیا, انج نہ کر لیے عشاء بھی نال ہی پڑھا دو. حدیث امام اٹھا کہنے لگا چلو صفحہ درست کر لو, عشاء دی نماز بھی پڑھا دیتی. کیوں کہ دوبارہ عشاء دے وقت آن چ مشکل ہوئے گی. 2 نمازاں بارش اندر اکٹھیاں کیتیاں نے. تو غیر حدیث پوچھتا تسی 2 کٹھیاں کیوں پڑھیا؟ میں کہ اسی تاں پڑھیاں کیونکہ ہم کون ہیں؟ اسی تاں پڑھیاں نے, پیغمبر نے 2 نمازاں نو جمع کیتا ہے. تو دوجے بنے مغرب دی نماز تو سلام پھرے آنا, مولوی اندر باہر اکا دی آواز جی ماڑی مڑی آ رہی, کوئی میہ پہ رہا ہے جی مولوی جی. اچھا مولوی جی کو مہربانی کرو عشاء بھی نال ہی پڑھا دیو, باہر چکڑ ہو گیا تو عشاء تے آیا نہیں جانا. خبردار عشاء میں کیوں پڑھاؤں, جاؤ عشاء پہ دوبارہ آنا. مولوی جی ڈگ پائیں گے, ڈگو. مولوی کو ہڈی ٹوٹ جائے گی, ٹوٹے. مولوی تلک جائیں گے, تلکو. مولوی جی مہربانی کرو بھابیاں پڑھا جائے گی, انہیں پڑھا دیتی ہوئے گی, میں نہیں پڑھانی. مرو ٹٹو جو مرضی ہوئے, عشاء تے دوبارہ مسجد اندر ہی آنا ہوئے گا. میں نا مولوی جی تسی قوم واسطے زحمت بن گئے ہو,
پیغمبر اس امت لی رحمت بن کے آئے. دو نمازاں نو جمع کیتا ہے بارش اندر میرے مصطفیٰ نے اور صحابہ دا عمل موجود ہے. عزیز تے آج بھی سنت نو محفوظ کر کے اس سنت پیرا دے رہے ہیں اور پیغام دے رہے ہیں. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. تے جے نماز واسطے امام دی باری آئی ہے, جے میں اس بنے ٹور گیا نا اللہ دی پناہ آندے امام انہوں بڑھانا فقہ حنفی چ لکھیا امام واسطے 21 شرطاں. امام ہوئے جدا سر موٹا ہوئے, جدا اے شرط لکھی ہوئی ہے. امام ہوئے, میں وہ لفظ کیا ہی نہیں سکتا, غیرت مند بندہ نہ بیان کرے نہ سنے, یہ تمہاری فقہ ہے. رسول اللہ نے تو فرمایا سی امام ہو بنے جدے کول سب تو زیادہ قرآن دا علم ہوئے. فرمایا اگر قرآن دے علم اندر برابر ہو وہ پھر تو آٹے اندر امام ہو بنے گا جنہیں ہجرت پہلے کیتی ہے, ہجرت اندر برابر ہو جاؤ. فرمایا پھر امام ہو بنے گا جنہیں اسلام پہلے قبول کیتا ہے. حدیث اندر امامت دی شرائط موجود نہیں, امام اہل حدیث بناندہ ہے. اور سن لو الحدیث دی مساجد اندر نماز دا وقت ہوئے حافظ رکھے نے نبینہ حافظ موجود ہے. کہنے لگے نبینے دی امامت مکروہ ہے. میں کیا مولوی جی نبینے دی امامت مکروہ نہیں, کیونکہ میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو غزوہ تبوک اندر جانے لگے بلایا سیدنا علی رضی اللہ عنہ تے فرمایا ہے علی تسی اہل بیت دے معاملات دی ذمہ داری اٹھاؤ گے, تسی مدینہ اندر رہو گے, اہل بیت دے معاملات دا خیال کرو گے, لیکن علی المرتضی میرے مسلح تے نماز تسی نہیں پڑھاونی. نمازہ میرے مسلح تے عبداللہ بن ام مکتوم نبینہ صحابی پڑھائے گا. محبوب نے عبداللہ بن ام مکتوم دی ڈیوٹی لگائی ہے. اس حدیث تو دو مسئلے سمجھ آگئے. ایک حدیث اندر دو مسلکاں دے جناب علی رگڑا نکل گیا ہوئے. علی تسی مدینے اندر رہو گے, میں نبی مدینے باہر جا رہا ہوں, میرے مسلح تے نماز تسی نہیں پڑھانی. جہاں یہ اس اندر رافضیت دا رد موجود ہے. پیغمبر دی زندگی اندر مصطفیٰ مدینہ اندر ہون یا مدینہ تو باہر ہون, میرا سوال ہے دنیا کرات دی پوری رفضیت ایک حوالہ پیش کی دیئے مصطفیٰ دی زندگی مبارک اندر آپ مدینہ پاک اندر موجود نے یا مدینہ پاک تو باہر نے, ایک نماز صرف ایک نماز پیش کی دیئے پوری دنیا کرات دی رفضیت جڑے خلافت علی کا دعویٰ کرنے والوں اور علی پاک کو خلیفہ بلا فصل کہنے والوں اور اذان اندر کہنے والوں اشہدو ان امیر المومنین و امام المتقین و قاتل المشرکین علی ولی اللہ و وسیع رسول اللہ و خلیفت بلا فصل. میں کہا کرنا رافضیتی اذان نہیں ہے بلکہ صدیق کی خلافت بلا فصل کا انکار ہے. میرا سوال ہے پوری کائنات دی رافضیت کو رافضی پاکستانی ہوئے, ایرانی ہوئے, قم دا پڑا ہوئے, نجف دا پڑا ہوئے, ایک حوالہ بسند صحیح پیش کی دیئے سیدنا علی نے پیغمبر دی پوری زندگی مبارک اندر آپ مدینہ پاک اندر موجود ہون یا مدینہ تو باہر ہون, ایک نماز پڑھی ہو پڑھائی ہو, علی المرتضی نے مسلح رسول تے حوالہ پیش کی دیئے. حوالہ پیش کرنا تیری ذمہ داری ہے, ماننا میری ذمہ داری ہے, لیکن قیامت آ سکتی ہے پوری رفضیت الٹا لٹک سکتی ہے لیکن حوالہ نہیں پیش کر سکے گی. میں دلیل پیش کر سکنا مصطفیٰ دی زندگی اندر آپ مدینہ پاک اندر موجود نے, پیغمبر دے حکم تے مرو ابا بکرن فَلْيُسَلِّ بِالنَّاسِ, اس حکم دے تحت پیغمبر دی زندگی اندر میرے مصطفیٰ دی مدینہ پاک اندر موجودگی اندر مصطفیٰ دے مسلح تے نمازہ پڑھائیاں. ابو بکر صدیق نے مصطفیٰ کی زندگی میں پیغمبر کی مدینہ موجودگی میں مسلح رسول پہ امامت کروا دی اور شریعت کا عقیدہ واضح ہو گیا, خلیفہ بلا فصل ہے تو ابو بکر صدیق ہے. دوجے بنے رگڑا نکلے کہنے لگے نبی نے دی امامت مکروہ ہے. میں کہا عبداللہ بن ام مکتوم نبینا سر رسول اللہ علی پاک اکھاں والے بھی شان چی بھی عبداللہ بن ام مکتوم تو زیادہ. رسول اللہ نے فرمایا علی نماز تسی نہیں پڑھانی, نماز عبداللہ بن ام مکتوم پڑھائے گا تاکہ 15ویں صدی دے مولوی نو پتہ لگے نبینا بھی امام ہے, نبینا انسان نہیں ہے. واہ محبوب تیری رحمت تو قربان. میں کہنا اے نبینا واسطے مصطفیٰ دی رحمت ہے.
मौलवी जामत बन के खलोता है, नबीना हाफिज बन जाए इमाम नहीं बनेगा। पैगंबर ने फरमाया मौलवी तू जामत है, पैगंबर रहमत है। नबी ने दी इमामत मुस्तफ़ा ने जायज करार देती है। आज भी सुन्नत अहले हदीस अमल करके अहले हदीस की मसाजिद अंदर बेशुमार जगह ते नबीना इमाम मौजूद है। असी इस हदीस नू आज भी जिंदा कीता है और पैगाम दिता है, वमन युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वशुहदाए वस्सालिहीन व हसुन उलाइका रफीका। किते कहंदे बच्चे दी इमामत जायज नहीं। मैं कहना सैयदना अमर बिन सलमा रज़ी अल्लाह तआला ने 6-7 साल दे बच्चे ने अपनी कौम दे इमाम बने ने। अहले हदीस भी आंदा है जब बच्चा कुरान दा आलिम बन जाए या जितने लोग मस्जिद अंदर मौजूद है उन्हां दे अंदर सब तो ज्यादा कुरान दा इल्म बच्चे दे पास मौजूद है। उम्र अंदर छोटा भी है इमाम बन जाएगा। इमामत मिलती है कुरान दी बरकत नाल, सियादत मिलती है, क़यादत मिलती है, मुसल्ला मिलता है कुरान पाक दे इल्म दी बरकत नाल। नबी ने दी इमामत भी जायज। अहले हदीस इस मसले ते आज भी कायम खड़ा है। बच्चा अगर कुरान दा आलिम है, उम्र अंदर छोटा है ते ओदी जनाबली इमामत जेड़ी जायज होएगी। इस सुन्नत नू आज भी अहले हदीस ने जिंदा कीता होवे। तुसी सुन्नतां मिटांदे हो, अहले हदीस सुन्नत नू जिंदा करदा होवे। आगे बढ़ जाइए जनाब अली फजर दियां सुन्नतां जे किसे बंदे दियां रह जावन ते अहले हदीस कहंदा दलील हदीस अंदर मौजूद है, वो फर्ज दी नमाज तो बाद भी अदा कर सकदा होवे। लेकिन इत्थे आंदे हजरात जिदियां फजर दियां सुनता रह गई ना, फर्जां दा सलाम फिर के बैठे रहो, सूरज चढ़न तक इंतजार करो। सूरज चढ़ेगा तो फिर सुनता पढ़निया फिर जाना है। पैगंबर दी हदीस अंदर मौजूद है बात कि फर्ज नमाज तो बाद अगर फजर दियां सुनता रह गया, फर्जा तो बाद फौरन सुनता कोई बंदा अदा करना चाहे अदा कीजिए। इस सुन्नत नू संभाल के बैठा है, अहले हदीस बैठा है। और फजर दियां सुनता पढ़ने तो बाद दाई करवट ते लेटने वाली सुन्नत हदीसो मैं गैर का शिकवा क्या करूं। फजर दियां सुनता पढ़ के अज फजर दियां सुनता तो बाद केड़ा बंदा जेड़ा दाई करवट ते लेटे पूरी मजलिसो हाथ खड़ा करो। 1 2 3 4 5 बाकी हदीसो इस सुन्नत को मिटने नहीं देना। अहद करके उठिए, फजर की सुनते पढ़ के दाई करवट पे लेटना इसलिए मेरे मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत है। हमने क्यों लेटना? क्योंकि हम कौन है? लेटोगे। मैं एक बार सफर ते सा तो नमाज का वक्त हो गया, अड्डे की एक मस्जिद सी थोड़ी जी आबादी, वो मैं साथी ड्राइवर ने आख्या गड्डी यार रोक, तो उत्थे ना मैं वजू किया तो फजर दियां सुनता मैं पढ़िया। वो मुअज्जिन अजान दे के बैठा सी, सुनता पढ़ के वो बह गया तो मैं फजर दियां सुनता पढ़ के जू ही मैं जल्दी नाल दाई करवट ते लेटे आना तो मुअज्जिन दवा दा भजया, गिलास पानी का भरया तो आके हाफिज जी उठ, हाफिज जी की होया? मैं कुछ भी नहीं, पानी पियो। मैं की होया? है तुहानू अचानक कुछ होया, तुसी डिग नहीं पे? मैं कहा नहीं। मौलाना अब्दुल रहमान साहब बस शेर आ गए ने तो हुण असीं जान वाले। एक और मार यार, इधर अगे अंदर आके मार। नहीं हमारा, हम कब कहते नहीं? नारा क्या मतलब है? नारा तकबीर बड़ाई के लायक कौन है? अल्लाह की जात। अल्लाहु अकबर। नारा रिसालत, इसका माना क्या है? रिसालत के लायक कौन है? तो जवाब दीजिए, नारा रिसालत मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु। सुनिए, फरमाया वमन युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वशुहदाए वस्सालिहीन व हसुन उलाइका रफीका। पैगंबर दी सुन्नत मुहाफिज रब दी ज़मीन ते आलुल हदीस ने, सुनिए तवज्जो कीजिए, रब दी ज़मीन ते पैगंबर दी सुन्नत मुहाफिज अहले हदीस ने। और याद रख लो अहले हदीस ते जवानों बुजुर्गों बूढ़ो, मेरे आखिरी पैगाम ते गौर कीजिए, अल्फाज ते तवज्जो करना। जिस तरह रब दे कुरान दे मुहाफिज रब दी ज़मीन ते आलुल हदीस ने, पैगंबर दी एक सुन्नत दे मुहाफिज रब दी ज़मीन ते अहले हदीस ने। जे रफुल यदैन दी सुन्नत नूं लोगा मिटाना चाया होवे, अहले हदीस रब दी रहमतो फजलना मैदान अंदर खड़ा हुआ और अहले हदीस ने ऐलान कीता रफुल यदैन पैगंबर दी महबूब तरीन सुन्नत है। अहले हदीस ने ऐलान
कीता है रफुल यदैन करने ना। एक मरतबा रफुल यदैन करिए, पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह 10 नेकियां अता करेगा। अहले हदीस ने इस सुन्नत दिफा अंदर पैगाम दिया कि मुस्तफा दी 500 तो जायद अहादीस से सहीहा मौजूद ने। अगर पैगंबर दी सुन्नत सीने ते हाथ बांधना इसनु लोगों ने मिटाना चाहा, अहले हदीस ने दलाइल दिए कि पैगंबर ने अपने सीने ते हाथ बांधे, ये पैगंबर दी सुन्नत है। रब्बना वलकल हम्द हम्दन कसीरन तय्यबन मुबारकन फी, इस पैगंबर दी सुन्नत आज भी कायम है रब दी जमीन ते। अहले हदीस है, ऊंची अमीन दा जिक्र हदीस अंदर है, इसनु आज भी थाम के बैठा है अहले हदीस बैठा है। आगे बढ़ जाइए जनाब अली, दोनों सजदों के दरमियान अंदर बैठ के दुआ पढ़ी अहले हदीस ने। जलसा इस्तराहत दी सुन्नत आज भी मुहाफिज बन के पहरेदारी की है अहले हदीस ने। दो दरमियाने तशहुद दे अंदर लोग आख्या दरमियाने तशहुद अंदर अगर दुरूद पढ़ दिया अल्फाज आ गए अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद, अगर अल्फाज कह देते सजदा साफ पै जाएगा। मैं क्या हयात नहीं आई, दावा तेरा इश्क रसूल दे, दावा तेरा मुहब्बत रसूल दे, और तू कहना एक तरफ जनाब अली अहले हदीस नु ताना है, अहले हदीस दुरूद नहीं पढ़ते, अहले हदीस दुरूद नहीं मनते। और तेरा मसलक ये है कि अगर दरमियान तशहुद अंदर दुरूद पढ़ लिया सजदा साफ लाजम आ जाएगा। ये तेरा नजरिया, ये तेरी सोच होगी। सोना अहले हदीस का पैगाम, सोना अहले हदीस की मुहब्बत, सोना अहले हदीस का प्यार दरूद पाक ना। मेरा और मेरी जमात का अकीदा है दरूद पाक पढ़िया सजदा साहब लाजम नहीं आंदा, दरूद पढ़िया अल्लाह की रहमत नाज़िल होंदी है, दरूद पढ़िया अल्लाह की तरफों रहमत बरसती है, दरूद पढ़िया अल्लाह की तरफों जनाब अली इनामात मिलते हैं, गुनाह मुआफ होंदे ने, दरजात बुलंद होंदे ने। इस सुन्नत मुहाफिज भी रब दी जमीन ते अहले हदीस ने। और अहले हदीस ते जवानों बुजुर्गों बूढ़ो, अहले हदीस का मसलक कोई आम मसलक नहीं है। जिस तरह से पैगंबर दी सुन्नत मुहाफजा, इसी तरह सुन लीजिए रब अकबर दी कसम है रब दी जमीन ते तेरी इज्जत दे मुहाफिज भी अहले हदीस ने, तेरी गैरत दे मुहाफिज भी अहले हदीस ने। अहले हदीस ने उम्मत को पैगाम दिता है। और मैं तो कहा करना जेड़े अहले हदीस नु बुरा कहन इस मसले अंदर, वो भी अहले हदीस ते मसलक दे मोतरफ ने, अहले हदीस लोगों की इज्जत दे भी मुहाफिज ने। मैं कहना मसलक अहले हदीस अकीदा तौहीद का नाम है, मसलक अहले हदीस पैगंबर दी सुन्नत का नाम है, मसलक अहले हदीस सहाबा दे मसलक का नाम है, मसलक अहले हदीस मुहद्दिसीन दे मनहज का नाम है, मसलक अहले हदीस लोगों की इज्जत गैरत दे तहफ्फुज का नाम है। तलाक हो गई एक मजलिस अंदर 3 मरतबा तलाक कह दी, तलाक तलाक तलाक। बंदा आया मौलवी जी तलाक कहती एक बारी 3 फैर ठोके, हुण की हाल है? उन्हें क्या हलाला होएगा? हलाला पता की होंदा है? सादी जी तारीफ समझा देना। किसी बंदे ने जो खाता है कि भाई मेरी को बंदा पैगाम भेजे ना या सुनिया भेजे या लैटर भेजे तो आखे भी मेरी बेटी का निकाह तशरीफ ले आया जो सोहनी गल है, मेरी हमशीरा का निकाह तशरीफ ले आया जो सोहनी गल है। तो जे कोई बंदा पैगाम भेजे भी मेरी बीवी का निकाह तशरीफ ले आया जे, तवज्जो है, मेरी बीवी का निकाह है तशरीफ ले आया, हलाला बीवी का निकाह है। मौलवी जी हुण हल की? उन्हें क्या हलाला होएगा? हलाला और एक बंदे ने तलाक देती ना अपनी जनानी नूं, मौलवी को गया, मौलवी आ गया हुण ते हलाला होना है, 3 बारी जो तू तलाक तलाक कहता है। वो आया अपनी बीवी को, उन्हें कहा अल्लाह दी बंदी इकट्ठे हो सकने पर यदा हल है। उन्हें कहा वो की? उन्हें कहा हलाला होएगा। उन्हें कहा किदा? उन्हें कहा तेरा। उन्हें कहा अल्लाह दे बंदे गल सुन, तलाक तू दी है कि मैं? तलाक कौन दिंदा, बंदा दिंदा कि बीबी? उन्हें कहा तलाक तू दी है कि मैं? उन्हें कहा तलाक तो मैं ही दी है। उन्हें कहा तलाक तू दी, हलाला मेरा कढ़ाना है। मुजरम कोई तो सदा कोई भुगते, अपना हलाला करा जाके। मौलवी आ क्या हलाला होएगा? तो हदीस को बंदा है मौलवी जी कहना तलाक देती 3 मरतबा, तलाक तलाक तलाक। हुण की है? मैं क्या परेशान क्यों? हदीस को आया तो हदीस मिलेगी मुस्नद भी याला अंदर। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी सैयदना रुकाना बिन अब्दे यजीद रजी अल्लाह तआला ने फरमाया महबूब जी मैं अपनी बीवी नूं तलाक दे बैठा और 3 मरतबा तलाक तलाक क्या हुए? महबूब ने फरमाया मेरे प्यारे अफी मजलिसिन वाहिदन, फरमाया मेरे प्यारे क्या एक मजलिस अंदर? जी महबूब जी एक मजलिस के अंदर। नबी पाक ने फरमाया मेरे प्यारे जाके रुजू
کر لو طلاق ایک ہوئی ہے اہل حدیث نے لوگوں دی عزت دی حفاظت بھی کی ہے اہل حدیث نے سنت دا حدیث دا پیغام دیتا ہوئے مولوی آکے نہیں حلالہ ہوئے گا حلالہ نکالیا جائے گا باقاعدہ طور تے مدارس دے اندر حلالہ سنٹر بنائے گئے مولویاں دے کول بچیاں نو طلاقاں ہوئیاں لوگ آئے مولویاں نے کیا فیس بھی لگے گی جناب علی نکاح ہوا پھر بچی نو مولوی دے پاس چھوڑ کے فیس دے کے لوگ واپس پلٹے 3 دن تو بعد پھر جناب علی واپسی ہوئی ہے اللہ دے بندو اہل حدیث تا مسلک اس بغیرتی دا نام نہیں ہے حلالے دا دین اندر کوئی تصور نہیں ہے سیدنا عمر فاروق رضی اللہ عنہ فرمایا کر دے مصنف عبد الرزاق اندر الفاظ موجود نے سیدنا عمر فرمان دے اگر میرے پاس حلالہ کرنے اور کروانے والے نو لیاندہ جائے میں انہوں دونوں نو سنگسار کرانگا وہ دونوں زانی نے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمان دے مستدرک حاکم اندر ہے فرمان دے اسی پیغمبر دے زمانے اندر حلالے نو زنا شمار کیتا کر دے سا اور آگے بڑھ جائیے اللہ دے بندو اے حلالہ اس دی وجہ تو دنیا اندر ذلت ہے اے زنا دے مترادف ہے اس دے اندر دنیا اندر اللہ عزت نو جناب علی خاک اندر ملا دیندہ ہے جنہ سنت نو چھوڑ کے حدیث چھوڑ کے اے جناب علی گمراہی دا راستہ اختیار کیتا ہے اللہ نے کمیں ذلیل کیتا ہے بندے نے طلاق دیتی اپنی بیوی نو مولوی کو گیا مولوی آگیا حلالہ ہوئے گا پر کری کسے شریف نہ اے نہ باج دنانی نہ لبے نکاح ہو گیا انہوں نے کہا میں پھر شریف لابنا کوٹھی دا چوکیدار بڑا شریف ہے انہوں نے نکاح کیتا اللہ دا کرنا بھی او فیکٹری دا مالک سی فیکٹری بھی بڑی دے نا تے کوٹھی بھی بیگم دے نا دو میں شامہ بیگم دے نا انہیں وہ کوٹھی دے چوکیدار نا نکاح حلالہ کیتا کر کے او ہنو تے تھوڑا رہنا سی غیرت نے للکارے آگا بدبختہ نکل بار جا وہ آپ انہوں نے کہا میں 2-4 دن ذرا مری پھیرا ہوں وہ پیچھے انہوں دی سیٹنگ بان گئی انہوں نے کہا بندہ ہی تو ہے وہ کوئی چودھری چبل سی انہوں نے کہا میں چودھری ہون دو سو بھی جنہوں چوکیدارہ چھاڑ کے چدراہٹ لبے انہوں کیڑی لوڑ چوکیدارہ کرن دی انہوں نے کہا واہ میری قسمت نصیب تے ہون جا گیا انہوں نے کہا پھر چودھری نے آنا ہے تو دا کی کرنا ہے وہ کہنے لگی بھی جدو چودھری آوے نا تو ٹینشن لے کوٹھی بھی اپنے نہ ہے تو فیکٹری بھی اپنے نہ چودھری نے گیٹوں اندر نہ واڑی وہ 4 دیڑے گزرے تو چودھری آ گیا دستک دیتی وہ نواں چودھری بنیا چوکیدار تو انہیں دروازہ کھولیا آؤ جناب تشریف لے آؤ خیری آئے ہو انہوں نے کہا گلہ باتا باچ کرانگے انہوں نے کہا کوئی پانی شانی پی آئیے انہوں نے کہا نہیں پانی پونی چھاڑ طلاق دے انہوں نے کہا چودھری جی کنوں چودھری کہنے لگا میری بیوی نو انہوں نے کہا چودھری جی ناراض نہ ہوئے بیوی تو آڑی طلاق میں کیوں دیا بیوی تو آڑی ہے طلاق تجھے آپ دے ہو انہوں نے کہا نہیں جڑی تیری ہے انہوں دے طلاق انہوں نے کہا چودھری جی تو آڑی ہے تو میں دے نہیں سکتا جے میری ہے تو مینوں کی تکلیف میں کیوں دیا انہوں نے کہا پھر میرے لیے کی حکم ہے انہوں نے کہا دروازہ کھلا ہے جا سکتے ہو جدوں ٹریا نہ پیچھا منہ کر کے تو پھر قرآن دی آیت یاد آندی ہے وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا اے اللہ ذلیل کر دے جڑا سنت نو چھوڑ دے جڑا حدیث نو چھوڑ دے اہل حدیث اللہ دی زمین تے اللہ دی نشانیاں نے اہل حدیث رب دی زمین تے آیت من آیات اللہ نے اہل حدیث عقیدہ توحید دا نام ہے اہل حدیث پیغمبر دی سنت دے دفاع دا نام ہے اہل حدیث لوگاں دی عزت غیرت دے تحفظ دا نام ہے اور اللہ دے بندو جائیے اگر چاندے ہو تنو حق دی تلاش اندر ہو اگر چاندے ہو اللہ تنو حق عطا کر دے ہدایت عطا کر دے پھر جناب علی تعصب دی اینک اتار کے فرقہ وریہ دی پٹی اتار کے رب دا قرآن پڑھئے پیغمبر دی حدیث پڑھئے اور مسلک اہل حدیث تے مسائل تے غور کیجئے انشاءاللہ اہل حدیث تے مسلک دی حقانیت تیرے سامنے کھول کر کے آ جائے گی اور اہل حدیث تے جوانوں میں آخر اندر پھر گزارش کرانگا شرم نہیں جھجک نہیں غیرت مند بن کے جرت و حمیت نال لقب اہل حدیث نو بیان کیجئے کوئی پوچھے تم کون ہو جواب دیجئے میں اہل حدیث ہوں میں تو کہا کرنا اس لفظ نہ میں اتنی محبت اور پیار ہے لفظ اہل حدیث کی محبت میرے جسم اندر اتنی رچ اور بس چکی ہے میں کہا کرنا میرا جینا مسلک اہل حدیث واسطے مرنا مسلک اہل حدیث واسطے اور میں کہنا اگر مسلک اہل حدیث کی دعوت دیں دیا اس راستے اندر موت بھی آ جائے اس تو پیاری اور سعادت
सआदत मंद मौत कोई नहीं है। अगर इस मसलक वास्ते अलामा शहीद राहिमहुल्लाह दे बच्चे यतीम हो सकते हैं, मेरे बच्चे अलामा शहीद दे बच्चे तो कीमती नहीं ने। अगर यज़दानी शहीद दियां बच्चियां यतीम हो सकती ने, मेरी बेटी यज़दानी शहीद दी बेटी तो कीमती नहीं है। अगर हाफिज अब्दुल्ला शेखुपुरी राहिमहुल्लाह, शेखुल कुरान राहिमहुल्लाह, और इसी तरह आगे बढ़ जाइए जनाब अली सैयद दाऊद खजनवी राहिमहुल्लाह, अब्दुल जब्बार खजनवी राहिमहुल्लाह मारा खा सकते ने, मेरी हसीयत ही कुछ नहीं है। मैं तो क्या करना है, अल्लाह साड़ी किस्मत इतनी कुथो है, तू सानू इस रास्ते अंदर कबूल कर ले अल्लाह। अगर इस रास्ते अंदर कबूल कर ले, तेरी रहमत फजल इनाम होएगा। और इस मसलक और इस लफ्ज ना इतनी मोहब्बत मेरे दिल अंदर अल्लाह ने रख छोड़ी अपनी रहमत ना, कि अगर लफ्ज़ अहले हदीस दी खातर साडे जिस्म वजूद दे कोई टुकड़े भी कर दे, ऐ मेरे अल्लाह तू मेरे जिस्म दे टुकड़े नु कुव्वते गोयाई अता कर दे। मेरे जिस्म दे हर टुकड़े चो आवाज आएगी, हम अहले हदीस है, हम अहले हदीस है, हम अहले हदीस है। जीना लफ्ज़ अहले हदीस वास्ते, मरना लफ्ज़ अहले हदीस और दावत अहले हदीस वास्ते, कुरान और सुन्नत दी दावत वास्ते। जीना जीना रब दी जमीन ते अहले हदीस ते, बाकी सब घोरक दंदे ने रब दी जमीन ते। हक हदायत हक्कानियत और सच्चाई का नाम है तो सिर्फ आलुल हदीस है। जिए पूरी जुर्रत हिम्मत ना जिए और मसलक अहले हदीस नु दलाइल नाज़बर करके बयान कीजिए। जीना जीना रब दी जमीन ते अहले हदीस ता है, फना लिल्लाह की तह में बका का राज मुज़मिर है। जिसे जीना नहीं आता उसे मरना नहीं आता। वमा अलैना इल्लल बलागुल मुबीन।